ابو الکلام جناب غلام جعفر جتوئی صاحب آف لاہور ممبر پاک تے تشریف فرمانے اوپر سن انہاں دے بعد ذاکر اہل بیت نیاز عباس کیویا صاحب انہاں دے بعد ملک مختار حسین کھوکھر صاحب انہاں دے بعد مدثر اقبال ایم اے صاحب انہاں دے بعد ذاکر اہل محمد سید ذوالفقار علی شاہ صاحب بر محمد و آل محمد ولن تر صلوا بسم اللہ اللہم کن ولیک حجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ وہی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا وعینا حتی تسکنہ و ارزقہ قوان و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بذہور الحجت القائم مدرکنی فی سبیل اللہ الہی بحق سیدہ بانی مجلس بھائی درغام شاہ صاحب اُسے بھائی عزیز عدیسائی و محنت قبول فرما جڑے آمین نو آکھ سنگے اللہ تھونو بھی طاقت عطا کرے بسم اللہ کر اپنی تعداد ہی دیکھو محمد والے تہار دست کا مالک تھونو کسے دا محتاج نہ کرے وزد رامن و ویڑے او نگریاں جتے ذکر ہوندہ محمد والے محمد مالک کہنا تورا ٹورا یا قبول فرمائے اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ کرن قدورت ہو تو سچی بات بھی مانی نہیں جاتی جس بندے نال دشمنی نفرت قدورت ہوئے اگر وہ اللہ دے گھر مصلے تے کھڑا ہوئے چنگا نہیں لگدا قدورت ہو تو سچی بات بھی مانی نہیں جاتی کہ چشمے کور تک سورج کی تابانی نہیں جاتی اب اتنا بھی نہ اپنے کو بگاڑو بغض حیدر میں کہ خود تم سے تمہاری شکل پہچانی نہیں جاتی واہ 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 سید آدم کیا بات ہے اجازت ہے نوکری شروع کر دے ماشاءاللہ صلوات سارے با جماعت پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اعوذ باللہ من الشیطان الرجیم جیو جیو بسم اللہ وعدہ محبت
मेहरबानी, सदा सलामत रहो। पिछु बाबा के इतनी हूं ताकत नहीं, लेकिन चलो मेहरबानी की थी भाइयों, अगर थोड़ा दिल होवे तो मैं दो चार मिनट पढ़ के दू। वैसे एक गल है, एक सवाल ही गया कह मूह थे पिन्न आला असा मियाँ वाली सकते हैं पिन्न आला भाई दरगाह मुसमान की दस्तक दी, घर का मालिक बहर आया उस गल के ना ते कोई पांच रुपए तो दे चा मालिक आख कोई नहीं उसका चलो लत दाना दी दे चो सका कोई कोई नहीं उसका आटा दे चो सका कोई कोई नहीं सवालिया का बात घर केड़े नाक्त बैठे कट्ठे पीना अधे तू गिनने अधे मैं गिनसा ते तुसा घरो टूरा आओ आए क्यों आओ इधर आए पिछू दीवाल के ते इन्हें देखो सही नहीं जे समुंदर हेवी समुंदर मालिक भाई दरगाम की जिंदगी करे ते सलवार तुसा घर गिर बजनी है मकदूर हम कब है तेरी वसों की चाहिए नवी तबर दरे जल्लात
ایک جکی جی سلوات پڑھو چاہ مالک صحت عطا کرے مالک کہندا محتاج نہ کرے نے مولا دا بزرگ ذاکر سینئر ذاکر میں نہ کرا ظہور حسین تو بیٹھو دے بھائی زرگام باو جتنے تک میا چھاں تے رہیے ایک بی بی اے جیڑی ڈوب تے روندی رہیے سکینہ دی ماں ہے جڑا کڑیاں والے ہتھاں تے سجاد بھیڑ کچا کے دوبتے آئے ہاتھ ودا کیا دیے اکلا دا تھیر بیمار ملا تے یا ملا تمڑی تے سامعین محترم ہن جناب دے سامنے
ملک پاکستان دی مایناز شخصیت قاری القا صاحب بحر المصائب نہایت واجب الاحترام جناب نیاز عباس جویا صاحب اے پردے پین انہاں دے بعد ملک پاکستان دی مایناز شخصیت قاری القا صاحب بحر المصائب بزرگ محترم واجب الاحترام ملک الزاکرین جناب ملک مختار حسین کھوکھر صاحب انہاں دے بعد وکیل ولایت علی مؤذن ولایت علی سرکار علامہ جعفر جتوئی صاحب انہاں دے بعد مدثر اقبال ایم اے آف چامڑا شریف انہاں دے بعد ذاکر اہل بیت سید ذوالفقار علی شاہ صاحب انہاں دے بعد ملک پاکستان دی مایناز شخصیت محمود رضا غوری ملک حسن رضا ہاشمی ممبر پاک تشریف فرمانے پر محمد والے محمد بلند تار سلام